محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. آمنت بالله صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبتنا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا جد الحسن والحسين. ساری عمر دی ہو کمائیے، ساری عمر دی ہو کمائیے، جگ چھڈ کے سارا سونے نال لئیے. ساری عمر دی ہو کمائیے، ساری عمر ہو کمائیے، جگ چھڈ کے سارا ہو اپنال لئیے. ساری عمر دی جڑی دل نو دے سکون ایسی دوا نہیں، کسے دوا دے نال سانو شفا نہیں. دیدار تیرا ساڑی دوائیے. ساری عمر دی ہو کمائیے، ساری عمر دی ہو کمائیے، جگ چھڈ کے سارا، جگ چھڈ کے سارا ہو سن
معزز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیۃ والثناء بعد۔ آج جانا فریاد ہے اس قادر مطلق جل جلالہ دی پاک بارگاہ کے اندر مولا کریم جل وعلا حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے، دارین کی سعادت اور نیک بختی عطا فرمائے۔ خطبہ جماعت المبارک کے اندر کچھ فکری اور کچھ اصلاحی گلا کرن دا شرف حاصل کراں گا اس مولا تعالی کی دتی توفیق نال۔ دعا ہے اللہ رب العالمین بندہ ناچیز نو حق اور سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ اللہ کریم غلط بیانی تو، لالچ تو، خوشامد تو اللہ محفوظ فرمائے۔ عزیزان گرامی، یاد رکھنا مبلغ یعنی تبلیغ کرنے والا اس وقت تبلیغ کر سکتا ہے جدو وہ دے اندر لالچ نہ ہوئے، طمع نہ ہوئے، یعنی کسی دا طمع کسی دے اوپر لالچ رکھے تے اس مبلغ دے اندر خوشامد بھی نہ ہو، وہ بندہ تبلیغ کر سکتا ہے۔ اور دوسری گل، تبلیغ وہ بندہ کر سکتا ہے جن کی نگاہ دے اندر سونا تے مٹی ایک ہوئے، لالچ تو پاک ہوئے، وہ بندہ تبلیغ کر سکتا ہے۔ وہ جب تبلیغ کرے گا نا، اس کی تبلیغ پھر رب کی رضا ہوئے، لالچ رکھے خدا کی ذات پہ، تمام اس خدا کی ذات پہ رکھے، لالچ وہ دل میں جنت کی ہوئے، وہ دل میں بندیاں دا خوف نہ ہوئے، بندے دا خوف نہ ہوئے، صرف خدا کی ذات کا ہوئے، وہ بندہ کامیاب ہوتا ہے۔ جدو دل دے اندر لالچ یا خوشامد آ جاوے یا کسی دا خوف آ جاوے، وہ بندہ تبلیغ نہیں کر سکتا۔ اور یاد رکھنا، جس دل دے اندر خدا دا خوف آ جاتا ہے اس دل وچوں سارے خوف نکل جاتے ہیں۔ تو میری گل تو سمجھ آوے نا، پھر ذرا ہولی جا بولے جے سبحان اللہ، کیونکہ اونچی آواز نال بولن نال کہ بندہ شہید ہی نہ ہو جائے۔ تو یہ جمعے دا دن نے اللہ صاحب نو ایمان اسلام دی عطا فرمائے، ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ تو عزیزان گرامی، اللہ دے پاک قرآن وچوں سورۃ الاحزاب وچوں 22 پارے وچوں میں آیت پاک پڑھن کا شرف حاصل کیتا ہے۔ قرآن کریم ساڈے واسطے رحمت بھی ہے تے ساڈے واسطے شفا بھی ہے۔ یہ اور گل ہے کہ ایسا قرآن کو چھڑ کے دے اور رستہ اختیار کر لیں۔ پر یاد رکھنا، مسلمان کی کامیابی قرآن اور دین اسلام کے اندر ہے۔ اگر مسلمان کامیابی چاہتا ہے اپنے قرآن کا دامن نہ چھڈے، انشاءاللہ اللہ دے قرآن کا سونا بیان سنو گے، دل کو ٹھنڈک پہنچے گی۔ ذرا ذوق نال بولو سبحان اللہ۔ ارشاد ربانی رب العالمین جل مجدہ الکریم نے ارشاد فرمایا، ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، اللہ دا قرآن فرماتا ہے بے شک مسلمان مرد تے مسلمان عورتاں، والمؤمنین والمؤمنات ایمان والے مرد ایمان والی عورتاں،
والقانتین والقانتات، فرما بردار مرد فرما بردار عورتاں، والصادقین والصادقات، سچے مرد سچیاں عورتاں، والصابرین والصابرات، صبر کرن والے مرد صبر کرن والی عورتاں، والخاشعین والخاشعات، آجی کرن والے مرد آجی کرن والی عورتاں، والمتصدقین والمتصدقات، صدقہ خیرات کرن والے مرد صدقہ خیرات کرن والی عورتاں، والصائمین والصائمات، فرمایا جڑے روزہ رکھتے ہیں مرد جڑیاں روزہ رکھتیاں نے عورتاں، والخاشع، اللہ دا قرآن فرماندا والحافظین فروجہم والحافظات، جڑے اپنی شرم گاہاں دی حفاظت کردے نے، اپنی نگاہاں دی حفاظت کردے نے، اپنی اللہ دا قرآن فرما رہے اپنی شرم گاہاں دی حفاظت کردے نے۔ اگے فرمایا والذاکرین اللہ کثیرا والذاکرات، جڑے اللہ تعالیٰ نو بہت زیادہ یاد کردے نے، اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما، فرمایا انہاں سارے واسطے اللہ والوں بخشش بھی ہے تے بہت بڑا اجر بھی ہے۔ اے آیت پاک کدوں نازل ہوئی؟ ایک بی بی حضرت اما عائشہ صدیقہ دی پاک بارگاہ وچ حاضر ہوئی ہے، عرض کیتی ہے، عرض کرتی ہے بی بی جی، اے اما جی، اس قرآن دے اندر دے مردیاں مرداں دیاں شان آئیاں نے، ساڑی شان تے کوئی نہیں آئی۔ پاک نبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم سرکار بھی تشریف فرما نے، بی بی عرض کر دیے سونیا ساڑیاں شانہ تے قرآن وچ نہیں آیا، مرداں دے جہاد دے ذکر بھی آئے نہیں، مرداں دے ذکر آئے نہیں، پر ساڑا ذکر نہیں آیا۔ اتنی گل ہو رہی ہے کہ اللہ دے قرآن دی آیت نازل ہوئی ہے، اللہ نے فرمایا سونے انہوں فرما دے جتنیاں نیکیاں مرد کرن گے اتنیاں نیکیاں تساں کر لو، جنہ اجر اساں بندیاں نو دیواں گے انہاں اجر تانوں بھی عطا فرما دیواں گے۔ سبحان اللہ، اللہ اکبر کبیرہ۔ ایک بی بی پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی پاک بارگاہ وچ حاضر ہوئی، یا رسول اللہ، مرد جہاد کردے نے، مقام پاندے نے، تلواراں نال لڑدے نے تے اسلام نال عزت پا جاندے نے، سونیا سانوں بھی اجازت دتی جاوے اساں بھی جہاد کریے۔ حضور نے فرمایا گل سنو، تساں آکھدیاں ہو کہ سانوں اجازت دتی جاوے اساں اسلام واسطے جہاد کرنا ہے، حضور نے فرمایا تساں گھر بیٹھ جاؤ، اپنے مرد دی فرما برداری کرو، اللہ دی نماز پڑھو، روزہ رکھو، اپنی شرم گاہاں دی حفاظت کرو۔ فرمایا جتنا ثواب مرداں نو جہاد دا ملے گا اتنا ثواب تانوں اللہ پردے دا عطا فرماوے گا۔ توجہ فرمانا، اللہ دا قرآن فرماتا ہے بے شک ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات، بے شک مسلمان مرد مسلمان عورتاں، اگے فرمایا والقانتین والقانتات، اگے فرمایا اللہ دا قرآن فرماتا ہے جڑے مسلمان اللہ دی فرما برداری کردے نے یعنی مرد، اگے فرمایا والقانتین، جڑیاں عورتاں اللہ دی فرما برداری کردیاں نے، انہاں سارے دا آخر دے اندر اللہ کریم نے فرمایا انہاں دا اساں اجر عظیم رکھیا ہے، نال انہاں نو بخشش بھی عطا فرمائی ہے۔ خدا دے بندیا، میں اے موضوع تینوں کیوں سنا رہا ہاں؟ اس وقت اے دی اشد ضرورت ہے، اس وقت اے دی اشد ضرورت ہے، کیونکہ حکیم یا ڈاکٹر اس چیز دا علاج کرتا ہے جیڑی کوئی موذی شے یا کوئی موذی بیماری چمڑ جاوے، او دا علاج کرنا ڈاکٹر تے ضروری ہوتا ہے۔ اس واسطے ممبر رسول دے وارث صاحب کہیں بنتا ہے جدوں کوئی فتنہ یا کوئی برائی ظاہر ہوندی ہوئے او دے خلاف بولنا چاہیے، انہوں ختم کرنا واسطے خطاب کرنا چاہیے۔ ایک ممبر رسول دا تقاضا ہوندا ہے، ایک گل ہور بن گئی ہے
اج رسمیاں تقریراں کیتیاں جاندیاں نے بندیاں نو خوش کرنے واسطے دعا کرنے اللہ رب العالمین سانو ایسا خطاب کرن دی توفیق دے جے دے وچ ساڈی وی تے تواڈی وی زندگی دوواں جہان وچ بن جاوے سبحان اللہ اللہ اکبر کبیرہ توجہ فرمانا اللہ قرآن فرماتا ہے والقانتین والقانتات فرما بردار مرد تے فرما بردار عورتاں بس ان آیاتاں وچوں میں تشریح کر کے اجازت چاہواں گا ذرا ٹھر کے بول سبحان اللہ اللہ اکبر مرد بھی فرما بردار سن تے عورتاں بھی فرما بردار سن جدوں انہاں نے ایک دی فرما برداری کیتی ہے مرن تو بعد بھی زندہ رہ گئے نہیں ایک بی بی دی گل سنانا بی بی دا نام ہے حضرت ام خلاد کی نام ہے ام خلاد ایک پاک نبی دی صحابی ہے سونے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی پاک بارگاہ وچ حاضر ہوئی عرض کیتی یا رسول اللہ میں سنے میرا پتر شہید ہو گئے صحابہ عرض کیتی جی اسا بھی جاننے تہاڈا پتر شہید ہو گئے بی بی دا نام ہے حضرت ام خلاد جدوں صحابہ ویکھے اس بی بی دے حیات دے پردے نوں تے کہن لگے بی بی جی ایک تے تہاڈا پتر شہید ہو گئے تساں دوسرا پردے دی اتنی حفاظت کیتی ہوئی ہے حق تے بڑھدا سی کہ تہاڈے پتر دے غم دے اندر تہاڈے پردے دا بھی پتہ نہ رہندا یعنی جو اس وقت کا رواج سی اس وقت رواج نو بیان کیتا جا رہا ہے بی بی کہن لگی اور نبی دے غلاموں میرا پتر شہید ہوئے میرا پتر دنیا تو گیا ہے میری غیرت تے دنیا تو نہیں چلی گئی خدا دے بندے توجہ فرماوی میں اج دیاں بیبیاں نو پوچھنا چاہنا وا کہ جدوں ساڈے گھر بھی فوتگیاں ہوئی جاندیاں نے دنیا تو جانے ہی جانے ہیں پر اج دے حالات تے ہور ہو جاندے نے یار دکھ سکھ خوشی غمی ہر انسان دے نال ہے پر سامنے بیبیاں دے مگر چلنا چاہیے ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی جان حضرت صفیہ بنت عبد المطلب رضی اللہ تعالی عنہما آپ ایک جنگ دے موقع تے تشریف لے کے آئیاں نے جنگ خندق دا موقع سی آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم میں اپنے بھائی حضرت امیر حمزہ دے خبر لینا آئیاں حضور علیہ السلام نے منع فرمایا جنگ بدر شریف منع فرمایا حضور علیہ السلام نے فرمایا پھپھی جان تساں نہ جاؤ اگوں آپ فرما دیا نے سونیا میں جاواں گی میں نہ عام عورتاں دی طرح تے کم نہیں کراں گی صحابہ فرما دے حضرت صفیہ پاک آئیاں نے آ کے کی کیتا ویب کے صبر فرمایا نالی کہن لگیا انا للہ و انا الیہ راجعون میں اس بی بی تو حیران جاواں صحابہ فرما دے بی بی نے ہے نہیں کیتی واویلا نہیں کیتا شور نہیں مچایا حضرت امیر حمزہ پاک دے کن کٹے گئے آنکھ مبارک نکالی گئی آپ دے جگر مبارک کو چبایا گیا پر بی بی نے ہے نہیں کیتی صحابہ فرما دے نے اسائیں نہیں سنیا ہے آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون صبر دا دامن نہیں چھڈیا خدا دے بندیا سانو انہاں بیبیاں دے مگر چلنا چاہیے ہے حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرما دے نے حضرت ام سلیم اس صحابی ہے حضرت ابو طلحہ اس صحابی نے آپ دا ایک بیٹا ہے جڑا بہت زیادہ بیمار ہے حضرت ابو طلحہ آئے نے گھر دے اندر شام نو رات نو جدو گھر آئے نے اپنی اہلیہ محترمہ نو پوچھیا ام سلیم نو میرے پتر دا کی حال ہے اگوں بی بی پاک فرما دیا نے
اج بڑے آرام نال لیٹیا ہویا ہے، اساں دے اندر پتر دا وصال ہو گیا سی، اے نہ دسیا میرا پتر دا وصال ہو گیا کہ میرے شوہر دے آرام دے اندر خلل نہ آ جاوے۔ حضرت ابو طلحہ نے رات گزاری، رات گزارن تو بعد جدو صبح ہوئی ہے، حضرت ابو طلحہ نو حضرت ام سلیم عرض کر دیا نے، سرکار اگر کوئی بندہ ساڑھے کول امانت رکھ دے پھر امانت واپس لے جاتا ہے تو ہم او دے اتے کوئی اعتراض ہے؟ بی بی پاک نے جدو مسئلہ پوچھیا، حضرت ابو طلحہ فرماتے ہیں کوئی اعتراض نہیں، اعتراض دے کوئی نہیں۔ اگو بی بی پاک عرض کر دیا نے، سرکار جڑا اللہ نے پتر دیتا سی وہ دنیا تو چلا گیا، وصال ہو گئے۔ ایک گل سن کے آپ نے فرمایا انا للہ و انا الیہ راجعون۔ نبی علیہ الصلوۃ والسلام دی پاک بارگاہ وچ حضور دے صحابی گئے نے نماز فجر ادا کرن واسطے، ساری گل حضور دی بارگاہ دے اندر سنائیے۔ سنانے تو بعد سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو طلحہ اس گل دے اوتے اللہ تیرے تے بھی راضی ہو گیا ہے، تیری زوجہ ام سلیم تے بھی راضی ہو گیا ہے۔ اللہ اکبر۔ حضرت ابو طلحہ فرماندے اسا جنازہ پڑھ دیتا، جنازہ پڑھنے تو بعد دوسرا دن آئے، حضور نے فرمایا اے ابو طلحہ تیرے صبر تے تیری بیوی دے صبر دے اوتے اللہ نے تانوں ایک حیاتی والا بیٹا دینا ہے، او دے وچوں کئی امام تے محدث پیدا ہون گے، او دا نام رکھیا عبداللہ۔ صحابہ فرماندے حضرت عبداللہ بن ابو طلحہ رضی اللہ تعالی عنہما اتنے نبی دے عاشق، اتنے دین دے بڑے عالم کہ آپ دی اولاد وچ کئی عرصے تک جتنے بھی اولاداں آئیاں نے فرمایا سارے امام تے محدث سن، صرف صبر دی وجہ تو، کیڑی شے؟ صبر دی وجہ تو اللہ نے آپ تے برکت فرمائی۔ صبر ایک ایسی چیز ہے جدو مرد یا عورت صبر دا دامن پھڑتے ہیں نا، اللہ تعالیٰ اس صبر دا نتیجہ یہ دیتا ہے کہ اس کا بہتر نعمت بدل عطا فرمائے۔ حضرت ابو طلحہ فرماتے ہیں جس دن میرے بیٹے دا وصال ہوا اس سے رات ہی اللہ تعالیٰ نے ساڑھے گھر کرم فرمایا کہ وہ بیٹا دیتا جڑا امام وقت دا بہت بڑا محدث تے امام سی، حضرت ابو طلحہ۔ اللہ اکبر۔ رب دا قرآن فرماتا ہے والمتصدقین والمتصدقات، صدقہ خیرات کرن والے مرد، صدقہ خیرات کرن والی عورتاں۔ اس آیت پاک کی تشریح کرنی ہے۔ اچھا صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والی عورتاں اللہ کو اتنی پسند تے پسند نے۔ ایک بزرگ فرماتے ہیں میں حج کے ارادے نہ گیا، طواف کر رہا ہوں، مینوں ایک ہار ملیا، ہار سونے دا ہار، میں چھپا لیا۔ تھوڑی دیر گزری اعلان ہوا کہ فلاں بندے دا ہار ہے تے اگر کسی کو لائے تو واپس دے دیو۔ جس دا ہار سی وہ اکھا تو نبی نہ سی، اکھا تو نبی نہ سی۔ فرماتے میں ہار دے دیتا، میرے دل میں خیال آیا کہ اتنا قیمتی ہار ہے، میں چھپا لواں تے اتنا میرا بابا ٹھیک ٹھاک گزارا ہو جائے گا۔ خیر اللہ کا خوف آیا، میں وہ ہار واپس کر دیتا۔ عرصہ گزر گیا، میں دریا پار کیتا، دریا تو پرا گیا، ایک علاقے دے اندر مسافر سا، قرآن پاک میں نوندہ سی، میں حافظ بھی سانا۔ فرمایا ایک دن میں مسجد وچ نماز پڑھن واسطے گیا تے محلہ والے آکھے کہ تو نماز پڑھا، میں جماعت کرائی، میری قرات انہوں نے بڑی پسند آئی تے انہوں نے میرے خدمت کے طور تے مسجد وچ رکھ لیا۔ حضرت فرماتے میں نے انہوں نے پوچھا جناب کی شادی ہوئی ہے؟ میں کہ جی شادی تے نہیں ہوئی۔ انہوں نے کہا جتنے ایک نبینا شخص سی دنیا تو چلا گیا ہے، وہ دی بیٹی ہے یتیم ہے، وہ نال تیرا نکاح کر دے۔ اس بی بی نال نکاح ہو گیا۔ رات جو ہوئی نا اس شخص نے اس بی بی دے گلے وچ ہار ویکھیا،
کی ویکھیا جی؟ ہار ویکھیا۔ ہار جو ویکھیا نا تے پہچان گیا یہ ہار تے وہی ہے جڑا میں کعبے دے صحن وچ ملیا سی۔ تے فٹ بندہ بولیا، وہ اللہ دا ایک بندہ کہنے لگیا، بی بی نو پوچھن لگیا کہ یہ ہار کتھوں آیا؟ انہیں آکھے میرا ساڈا اپنا ہار ہے، میرا پیو دا مالک سی۔ تے میں آکھے ہار تے مینوں ملیا سی کعبے دے صحن دے اندر، اس طرح مینوں ملیا تے میں پھر ایک نبینا شخص کی تے چھوڑیا۔ انہیں آکھیا میرا والد جدو حج کر کے آیا سی نا، جدو بھی بیٹھتا سی تے یہی دعا کرتا سی، اے اللہ میری بیٹی دے قسمت تے نصیب اچھا کرے، میری بیٹی دے نکاح وچ وہی شخص آوے جنہیں ہار چوک کے تے مینوں واپس کیتا سی۔ میری بیٹی دے نکاح وچ وہی شخص آ جاوے، یعنی وہی مل جاوے جنہیں ہار چکیا سی تے پھر واپس کر دیتے ہیں۔ یعنی اتنا نیک تے پرہیزگار بندہ، اللہ نے انہاں دی دعا کو قبول فرمایا۔ رب دا قرآن فرماندا ہے کہ سچائی اور ایمانداری رب نو اتنی پسند ہے کہ رب تعالیٰ انہوں بہتر اجر عطا فرماندا ہے۔ اور یہ دسو سمجھدار بیٹھے ہو کیا ساڈا بھی مسلمان ہاں، ساڈے اندر بھی ایسی عادت ہے، حقیقت ہے اگر انہاں وچ جو عادت سن ساڈے اندر آ جاون نا، جیسا بھی جڑی دعا کرا کہ رب ساڈی دعا قبول فرمائے گا۔ شیخ عبدالحق محدث دہلوی فرماتے ہیں خشک سالی تے بڑی تنگی سے ہر پاسے کہتے حضرت شیخ نظام الدین اولیاء دے کو لوگ آئے، حضور دعا فرماؤ اللہ بارش عطا فرمائے۔ آپ نے کی کیتا، اپنی اماں جی دے دوپٹے دا ایک دھاگا لے لیا، دھاگا کی کیتا جی؟ ایک دھاگا لے لیا، چادر مبارک تے دھاگے نو لے کے اللہ دی بارگاہ وچ عرض کرتے رہے، اے اللہ یہ اس بی بی دی چادر ہے جس بی بی دی نگاہ کدی غیر مرد تے نہیں پئی، اگر اس بی بی دی غیرت تینوں پسند سی اور یہ حیا والی سی، یہ دی نظر نے کدی غیر نو نہیں تکیا، اس بی بی دے صدقے نال بارش عطا فرما دے۔ شیخ نظام الدین اولیاء دعا کر کے ہٹے نے، اللہ نے بارش عطا فرما دیتی۔ کیوں دیتی ہے؟ انہاں دی پاک دامنی دی وجہ تو۔ غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی پھپھی جان دے کول بیبیاں آئیاں، لوگ آئے، بی بی جی بارش نہیں ہو رہی، دعا فرماؤ اللہ بارش عطا فرمائے۔ آپ دی پھپھی جان دا نام سی حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ۔ کوئی سوال کرے جناب اللہ دے ولی یا اللہ دے ولیہ دے بارے رضی اللہ تعالیٰ عنہ یا عنہ آگ سکنے ہو؟ ہاں آگ سکنے ہو۔ رب دا قرآن فرماتا رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی ہے، اے اللہ تے راضی نے، جڑے اولیاء نے، علماء نے، جڑے صوفیاء نے، اللہ دے نیک بندے نے، اللہ انہاں تے راضی ہے تے انہاں دیاں دعاواں نو قبول فرماوندا ہے۔ ہن آپ دی بارگاہ دے اندر بیبیاں آئیاں، لوگ آئے، بی بی جی دعا فرماؤ اللہ بارش عطا فرمائے۔ آپ دی پھپھی جان غوث پاک سرکار دی پھپھی جان نے اللہ دے حضور دعا کیتی، جھاڑو پھیریا، پھیر کے مصلی ڈالیا، دعا کیتی، اے اللہ جھاڑو میں پھیریا ہے، چھڑکا تو پا دے۔ انی گھر کی دی بارش آگئی، ہر پاسے پانی پانی، سیلابی سیلاب ہو گیا۔ لوگ عرض کیتی بی بی جی پانی تے انہا آگئے، ساڑھے مکان ڈوبن لگ پہنے۔ بی بی جی نے پھر دعا کیتی، یا مولا میں تے عرض کیتی سی چھڑکا پا دے، تے ذرا بہت ہی پا چھڑے، ہن بس مہربانی فرما بارش روک دے، سوال اٹھ دے، انہاں دی رب مندہ کیوں ہے؟ وہ خدا دے بندیا انہاں دی رب اس واسطے مندہ ہے، اے بیبیاں اکھ اتھے کھول دیاں سن جتھے مولا حکم فرماؤں، اے بیبیاں زبان اتھے کھول دیاں سن جتھے رب حکم فرماندا سی، اے میں جانوراں وانگو زبان نہیں کھول دیاں سن، جویں اج دیاں بیبیاں پاکاں نے جنہاں دیاں زبانیں خراب ہو گئیاں نے، گال تو بغیر تے بول دیاں نہیں۔ وہ خدا دے بندے آؤ، تینوں سناون دا مقصد ہے تو گھر جا کے تبلیغ کر، بیبیاں نو رب نے زبان دتی ہے،
اپنے ذکر تے اپنے حبیب دے ذکر واسطے میں بولنا پوچھنا ہے جانا او بھی بیبیاں سن اج دیاں بھی بیبیاں نے او بیبیاں دعا کرن بارش آ جاوے اے بیبیاں دعا جا کرن تے بارش رک جاوے آئیڈیا بخت آلیاں نے جنہاں نے لکھاں گھر اجاڑے چھٹے اجاڑے تے پھر انہاں دی شان تے پھر یہی ہونی ہے نا قسم خدا دی کر کے آخنا حضرت رابعہ بصریہ آپ دی محفل دے اندر ایک بندے نے گل کی تھی دنیا دی بی بی پاک نے فرمایا اج تو بعد بندہ ساڈی محفل وچ نہ آوے بی بی پاک پردے وچ بیٹھدیاں سن پردے وچ چھپ کے بیٹھدیاں سن ایک بندے نے صرف دنیا دی گل چا کیتی فرمایا میرے دے وچ دنیا دی بدبو آئی ہے اج تو بعد ساڈی محفل وچ نہ آوے خدا دے بندیا انہاں بیبیاں پاکاں دی شان سی انہاں کدی دنیا دی فرمائش نہیں کیتی خواہش نہیں رکھی اج دے پیسہ دنیا مال ہر چیز مردان دے اندر بھی یہی گل ہے تے بیبیاں دے اندر بھی یہی گل ہے او بیبیاں ایسیاں سن کہ وہ تھوڑا مل جاتا سی عہدے تے گزارا فرما دیا سن شاہ شجاع کرمانی ایک بہت بڑا بادشاہ گزرے ہے وہ دی ایک بیٹی سی ایک ہی بیٹی سی وہ دے دل وچ خواہش سی کہ میری بیٹی دا نکاح اس بندے نال ہوئے جڑا درویش تے سادہ ہوئے کسے بادشاہ دے پتر نال نکاح نہیں کرنا اور شاہ شجاع کرمانی رات کو سحر کر دیا ایک مسجد کے اندر آئے ایک درویش اللہ دا ذکر کر رہے ہیں انہیں درویش کے کندھے تے ہاتھ رکھا اور درویش شادی کیتی ہے انہیں کہا جی شادی نہیں ہوئی آپ نے فرمایا شادی کرنی ہوئی شاہ شجاع کرمانی دی بیٹی نال انہیں کہا بادشاہ کتھے میں فقیر کتھے ایسے نہ میری شادی ہو سکتی ہے انہیں کہا تو ہاں تے کر تیرا رشتہ میں کرا دینا خیر گل ہو گئی نکاح ہو گیا رات پئی شاہ شجاع کرمانی دی بیٹی اس درویش کے کول آ گئی اور درویش نے کھانا پیش کیتا کھانا کھا لیا جدو صبح ہوئی نا شاہ شجاع کرمانی دی بیٹی نے ویکھیا ایک روٹی دا ٹکڑا پیا ہے اس درویش نے پوچھا روٹی کتھوں آئی ہے انہیں کہا رات 2 روٹیاں سن ایک کھا لی سی ایک صبح واسطے رکھ لی سی انہیں کہا میں تیرے کول نہیں رہنا وہ کہ درویش کہنے لگا میں بھی جانتا سا بادشاہ دی بیٹی ہوئے فقیر کو کتھوں رہے گی انہیں کہا نا گلے نہیں میں دسنا چاہنی ہاں جس مالک نے سانو پیدا کیتا ہے وہ مالک سانو روٹی بھی دے سکتا ہے تیرا اتنا یقین کمزور ہو گیا ہے جس مالک نے جان عطا فرمائی اور مالک نان بھی عطا فرما سکتا ہے خدا دے بندیا جے بیبیاں دے یقین وچ دے ہون تھوڑا مل جائے او دے تے گزارا کرن قسم خدا دی کر کے آخنا جدوں بیبیاں انہاں بیبیاں دے مگر چل جان گیاں تے بیبیاں سیدہ کائنات حضرت فاطمہ زہرا پاک دے پیچھے چل جان گیاں انہاں دا گھر دنیا میں جنت بن جائے گا ذرا ذوق نال بول سبحان اللہ قرآن دی گل کر رہا اللہ دا قرآن فرماتا ہے والخاشعین والخاشعات عاجزی کرنے والے مرد تے عاجزی کرنے والی عورتاں والمتصدقین والمتصدقات صدقہ کرنے والے مرد صدقہ کرنے والی عورتاں والصائمین والصائمات روزہ رکھنے والے مرد تے روزہ رکھنے والی عورتاں والحافظین فروجہم والحافظات اپنیاں شرمگاہاں تے اپنیاں نگاہاں دی حفاظت کرنے والے مرد تے اپنی نگاہاں دی حفاظت کرنے والے شرمگاہاں دی حفاظت کرنے والے عورتاں الذاکرین والذاکرین اللہ قرآن فرماندے اللہ دا ذکر زیادہ کرنے والے مرد زیادہ کرنے والی عورتاں والذاکرین اللہ کثیرا والذاکرات جیڑا بھی رب دا ذکر کرے نا او دا پھر دوواں جہاناں وچ ذکر ہوندا ہے بابا فرید سرکار دے مزار شریف تے پیر مہر علی شاہ صاحب گئے ہر پاسے نعرے لگ رہے حق فرید یا فرید حق فرید یا فرید کسے پوچھا شاہ جی یہ ہر پاسے نعرے لگتے ہیں خیر ہے آپ نے فرمایا فرید نے ساری زندگی رب رب کیتی ہے آج تھاں تے فرید فرید ہو رہا ہے اللہ قرآن پیر مہر علی شاہ صاحب نے قرآن دی آیت پڑھی فَاذْكُرُونِي أَذْكُرْكُمْ اللہ فرماتا ہے تُسا میں نو یاد کرو تے میں تو یاد فرماؤں گا اور یہ مطلب یہ نہ سمجھے جی بھی اساں تے رب نو زبان نال یاد کرنا ہے تے سانو رب زبان نال یاد کرتا ہے نا رب زبان تو پا کے رب فرماتا ہے تو سی عاجز تو میں نو کیتا ایک زبان نال یاد میں ہاں پاک تے قادر
تو ایک زبان نال یاد کرے گا میں تیریاں تعریفاں تے تیریاں شاناں لکھاں زباناں وچوں کرا دیواں گا۔ تو عزیز دوستو اگے فرمایا اعد اللہ لهم مغفرۃ واجرا عظیما، اللہ قرآن فرماتا انہاں سارے واسطے اللہ والوں بخشش بھی ہے تے اجر عظیم بھی ہے۔ میرے دوستا یہ رب دا قرآن ہی جیسا رب دے قرآن دے پیچھے چل جاواں گے تو میں جہانہ وچ عزت پا جاواں گے۔ اس واسطے کسے لکھے اے قرآن نورانی شیشہ جڑا حق دارا وکھاوے، جڑا پڑھ کے عمل کماوے اوتے سدھائی جنت جاوے۔ اے قرآن نورانی شیشہ جڑا حق دارا وکھاوے، جڑا پڑھ کے عمل کماوے اوتے سدھائی جنت جاوے۔ زیادہ وضاحت کی ضرورت نہیں، وقت بھی مخصوص تے تھوڑا وقت ہوتا ہے۔ اللہ رب العالمین اسا سب نو عمل دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ پھر اتھو ہی اگلے جمعے بیان کرانگے، انشاءاللہ پردے دا ہی بیان چلے گا، 2-4 جمعے اللہ پاک دی دیتی توفیق نال جڑے ضروری گلاں ہیں نے اس مولا تعالی دی دیتی توفیق نال بیان کرانگے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔